میری جیہڑی لائف ہے نا، بڑی اوکھی جیہی ہو کے چل رہی ہے اور مینوں میرے دل نوں بڑی ٹھیس ہو رہی ہے کہ ہونی چاہیدی ہے میری یوٹیوب فیملی نال۔ گل مکی نہ سجن نال میری، تے ربا تیری رات مک گئی۔ جناب، کوئی گل بات نہ ہو سکی اور لائف جیہڑی ہے مینوں بڑا پریشان کر رہی ہے۔ لیکن مینوں دوستاں دے میسج، فون آ رہے ہن۔ عباس بھٹی صاحب نے مینوں فون کر دتا کہ دوبارہ تسی لائیو تے آ جاؤ۔ پریتم کمبوج نے مینوں فون کر دتا کہ دوبارہ لائیو تے آ جاؤ، چل جائے گی۔ ہن ویکھو چلدی ہے کہ نہیں چلدی، ایہہ ہن تہاڈے تے ڈیپینڈ کردا ہے، ایہہ چلے گی کہ نہیں چلے گی۔ جناب محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، تہاڈی زیارت ہوئی، بڑا دل نوں سکون آیا۔ پہلے میں دو دفعہ براڈ تے آ چکا واں اور میری ناکام کوشش کہ ساڈی براڈ نہ چل سکی۔ آواز کدی رک جاندی ہے، کدی تصویر رک جاندی ہے اور مینوں دوست جیہڑے ہن، میں آکھیا اوہناں the time میں نہ برباد کراں، بڑی مینوں دقت ہو رہی ہے۔ لیکن عباس بھٹی صاحب نے مینوں دوبارہ فون کر دتا اور دوبارہ فون کرن نال میں دوبارہ براڈ تے آ گیا۔ ہن جس طریقے دی وی آواز آوے، آواز اوکے آ رہی ہے۔ جی جی بھائی جان، کیا حال چال ہے؟ شوکت بھٹی صاحب، مینوں عباس بھٹی نے دوبارہ کال کیتی، میں دوبارہ آ گیا۔ ہن ویکھو کہ آواز کس طریقے دی آندی ہے، یا کہ آواز رک کے آندی، تصویر رک کے آندی، کس طریقے دی آندی، ایہہ تاں ہن اللہ بہتر جاندا ہے۔ تے باقی جیہڑے دوست جناب چلے گئے، امید ہے کہ دوبارہ تشریف لے آون گے۔ اگر دوبارہ تشریف لے آئے تے جی آیاں نوں، اگر دوبارہ تشریف نہ لے آئے تے فیر اوہ اپنا آرام فرما رہے نیں، میں اپنا ٹائم پورا کر کے جاواں گا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہوئیاں نیں، تہانوں دل دی اتھاہ گہرائیاں نال اسی خوش آمدید، جی آیاں نوں، ویلکم آکھنے آں۔ تے جناب شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب، براڈ نوں لائک کر دینا، انشاءاللہ تعالیٰ مینوں امید ہے کہ براڈ چل جائے گی۔ جناب، میں اپنا ویلا پورا کرنا ہے جی۔ پریتم کمبوج دی مینوں کال آ گئی، عباس بھٹی دی کال آ گئی کہ دوبارہ تسی براڈ تے تشریف لے آؤ۔ میں دوبارہ براڈ تے تہاڈی خدمت وچ حاضر ہو گیا۔ انشاءاللہ تعالیٰ گلاں باتاں ہمیشہ دی طرح رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، پیار دیاں، پریتاں دیاں، ہڈ بیتیاں، جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گل آندی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جیہی گل کوئی وی نہیں ہونی۔ محمد علی بھائی، جو ایک سال سے وظیفہ پڑھ رہا تھا، وہ تو آج دوست نے بتایا، بہت سعودیہ کا قومی ترانہ ہے۔ عباس بھٹی یار، توں اخیر کردا گل دی۔ کیا بات ہے تیری جناب، واہ واہ واہ، کمال کر دتا جناب، کیا بات ہے جی، لطف آ گیا جناب گل سن کے تہاڈا۔ ایہو جیہڑا تہاڈے یوٹیوب، مینوں نا یوٹیوب توں کوئی وی ارننگ نہیں ہو رہی اور نہ ہی مینوں کوئی امید، مینوں خیال ٹی وی تے ہے۔ خیال ٹی وی نوں وزٹ تسی کر رہے ہو، شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب، اور باقی دوست وی وزٹ کر رہے نیں، میں اوہناں دا بڑا شکر گزار ہاں۔ مینوں تہاڈیاں ایہہ گلاں باتاں تے یوٹیوب فیملی نال 10 منٹ میری گفتگو جیہڑی ہوندی اے، یقین جانو میرا رات وی تے دن بن جاندا وے، اس واسطے میں براڈ تے آ جانا۔ عباس بھٹی صاحب، تسی بڑی سوہنی گل کیتی۔ براڈ نوں سارے دوست جتنے کہ احباب میری براڈ تے تشریف فرما او، سارے لائک کر دیو۔ اور لائک کرن نال جناب کوئی وی نقصان نہیں ہونا۔ بھاویں تھوڑی تھاں ہووے، ربا اپنی چھاں ہووے۔ بھاویں تھوڑی تھاں ہووے، ربا اپنی چھاں ہووے، اور راہ چوں کنڈے ہٹ جاون، راہ چوں کنڈے ہٹ جاون تے اوہ میرے ناں ہووے۔ راہ چوں کنڈے ہٹ جاون تے اوہ میرے ناں ہووے۔ اور دل بس ایہو منگدا اے، اپنا پنڈ گراں ہووے۔ لبھ جاندی اے ہر اک شے، جیکر اوہدی ہاں ہووے۔ لبھ جاندی ہر اک شے، جیکر اوہدی ہاں ہووے۔ اور کسے میدانِ ہردا نہیں، جس تے راضی ماں ہووے۔ عباس بھٹی آکھدے پئے، محمد علی بھائی جو ایک سال سے وظیفہ پڑھ رہا تھا، وہ تو آج دوستوں نے بتایا کہ وہ تو سعودیوں کا قومی ترانہ ہے۔ بالکل جناب، تو محمد علی بھائی، وہ میں وظیفہ شادی کے لیے پڑھ رہا تھا، تو دوستوں نے بتایا کہ وہ تو قومی ترانہ سعودیہ کا ہے۔ کیا بات ہے بھٹی صاحب، کمال کر دتی تسی، گل والی دھک کر دتی۔ جیو جیو بھائی جان، کیا بات ہے۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی جناب داد نال نواز رہے ہو۔ اور دکھ بتھیرے جان نوں لبھے، پاٹے لیڑے پان نوں لبھے۔ دکھ بتھیرے جان نوں لبھے، پاٹے لیڑے پان نوں لبھے۔ شکر دی ڈانو ڈان ہوئے جے، اور سکی جس لے کھان نوں لبھے۔ شکر وی ڈانواں ڈول ہوئے جی، شکر وی ڈانواں ڈول ہوئے جی، سکی جس لے کھان نوں لبھے۔ اور قسمے دنیا جنت ہووے، ہانی جے کوئی ہان نوں لبھے۔ قسمے دنیا جنت ہووے، ہانی جے کوئی ہان نوں لبھے۔ اور اندروں جینا مار مکایا، اندروں جنہاں مار مکایا، ایسے دکھڑے جان نوں لبھے۔ اور انج رضا وی کملا ہویا، بھلیا جیویں نشان نوں لبھے۔ انج رضا وی کملا ہویا، بھلیا جیویں نشان نوں لبھے۔ جناب، بے حد شکریہ۔ ہو سکدا کہ باقی دوست وی لوٹ کے ساڈی براڈ تے آ جاون۔ براڈ اوپن ہے اور دوستاں دا جناب سانوں انتظار ہے۔ دوست ہو وی سکدا ہے کہ آ وی سکدے نیں۔ شوکت بھٹی نے مینوں کال کر دتی، جس دی وجہ نال دوبارہ مینوں براڈ تے آنا پیا۔ اور تہاڈا بے پناہ شکریہ تے میں تہاڈا شکر گزار ہاں۔ بھاویں تھوڑی تھاں ہووے، ربا اپنی چھاں ہووے۔ ایہہ بالکل جناب میری ایہہ دعا وی ہے۔ اور اگلی غزل تہاڈی سماعت دی نذر کہ راتاں نوں وی سوں نہیں سکدا، جو چاہنا واں ہو نہیں سکدا۔ اور توں ایں ڈاڈھا اوکھا لبھیا، تیتھوں تینوں یارا کھو نہیں سکدا۔ توں ایں ڈاڈھا اوکھا لبھیا، تینوں یارا کھو نہیں سکدا۔ کتھے چلے گئے جناب عباس بھٹی، شوکت بھٹی؟ مینوں اک بندہ نظر آ رہیا جے۔ اور میں اپنا ہن ٹائم پورا کر کے جانا، بے شک اک وی براڈ تے بندہ نہ رکے۔ میں جناب ہن آ گیا تے اپنا ٹائم پورا کر کے انشاءاللہ تعالیٰ میں جاواں گا۔ راتاں نوں وی سوں نہیں سکدا، جو چاہنا واں ہو نہیں سکدا۔ توں ایں ڈاڈھا اوکھا لبھیا، تینوں یارا کھو نہیں سکدا۔ اور چار چفیرے نفرت اگے، ایسا بی میں بو نہیں سکدا۔ چار چفیرے نفرت اگے، ایسا بی میں بو نہیں سکدا۔ میں تے ڈاڈھی کوشش کیتی، داغ ایہہ پکے دھو نہیں سکدا۔ داغ ایہہ پکے دھو نہیں سکدا۔ اور اکھاں وی ہن تھک گئیاں نیں، بہتا ہن میں رو نہیں سکدا۔ اکھاں وی ہن تھک گئیاں نیں، بہتا میں ہن رو نہیں سکدا۔ اور کنے اوکھے یار کمانے، دو ڈنگ دی روٹی دے دانے۔ کنے اوکھے یار کمانے، دو ڈنگ روٹی دے دانے، دو ڈنگ دی روٹی دے دانے۔ اور محنت دے وچ عظمت یارو، کہندے نیں ایہہ لوگ سیانے۔ محنت دے وچ عظمت یارو، کہندے نیں ایہہ لوگ سیانے۔ اور غربت ایسی ات مچائی، روندے روندے سون نیانے۔ غربت ایسی ات مچائی، روندے روندے سون نیانے۔ اور ایڈے سوکھے نئیں ہسدے، رڑھدے سنگی یار منانے۔ ایڈے سوکھے نئیں ہسدے، ایڈے سوکھے نئیں ہوندے، رٹھڑے سنگی یار منانے۔ اور جھاتی اندر پا نہیں سکدا، بھیت دلاں دے رب ای جانے، بھیت دلاں دے رب ای جانے۔ جناب بے حد شکریہ شوکت بھٹی صاحب۔ میرا خیال اک ای بندہ میرے نال براڈ تے ہے اور باقی میرا خیال ہے میرے دوست چلے گئے ہو۔ اور اچیاں سب دستاراں نیں، اچیاں سب دستاراں نیں، کمیاں وچ ہزاراں نیں۔ اچیاں سب دستاراں نیں، کمیاں وچ ہزاراں نیں۔ اور حق سچ دے جو مرکز سن، اوتھے ہن درباراں نیں۔ حق سچ دے جو مرکز سن، اوتھے ہن درباراں نیں۔ ویکھو گھر دیاں عزتاں ہن، پھردیاں وچ بازاراں نیں۔ ویکھو گھر دیاں عزتاں نیں، پھردیاں وچ بازاراں نیں۔ جناب محمد علی بھائی، ہم آپ کے ساتھ ہیں جیسے چائے کے ساتھ رس ہوتے ہیں۔ اچھا جناب، بے حد شکریہ۔ فیر آ گئے جی ثقلین بھائی، بھائی محمد ثقلین صاحب۔ مینوں دوبارہ اس واسطے آنا پیا کہ میں جیویں ہی بند کیتی براڈ، عمان توں میرے پیارے بھائی محمد عباس دی کال آ گئی اور پریتم کمبوج دی کال آ گئی، لیکن پریتم کمبوج دی کال ہی آئی، خود لوٹ کے نہیں کلیم آیا، کہیں تکرار ہو گئی ہوگی۔ جناب، اوہ لوٹ کے نہیں آیا، لیکن عباس بھٹی صاحب میرے نال براڈ تے نیں۔ ہم سب ساتھ ہیں مگر سروس نہیں آپ کی کچھ ٹھیک۔ آواز کس طریقے آ رہی اے، آواز دے بارے مینوں ضرور آگاہ کر دینا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ اور سروس نہیں ٹھیک آ رہی، ایہدے وچ ہن میرا کوئی وی قصور نہیں جے۔ میں ہر حربہ ورتیا، ہر کوشش کیتی کہ سروس ٹھیک آوے تاکہ میرے دوستاں نال میری گل بات ہو سکے۔ اور خیال ٹی وی یوٹیوب چینل تے میں اج تہانوں ویکھیا تے بڑا دل راضی ہویا۔ بھائی محمد ثقلین صاحب، تسی ساڈے خیال ٹی وی چینل نوں وی وزٹ کیتا تے بڑی خوشی ہوئی۔ آواز کس طریقے آ رہی اے، سارے دوست اک واری ضرور دس دینا۔ آواز رک رک کے آ رہی اے یا کہ آواز سموتھ آ رہی اے، ایہہ تسی مینوں ضرور دس دینا۔ جناب بھائی محمد علی، آج تو ہمیں اتنے بہت خوبصورت لگ رہے ہیں جیسے مودی کے ساتھ شیخ حسینہ نے۔ ہوئے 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 ہوئے، عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ باقی دوستاں دی جناب کمی محسوس ہو رہی اے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ وی آئیاں نیں اور چلیاں گئیاں نیں۔ بھائی محمد فیاض عطاری صاحب، میرا خیال اے اوہ وی چلے گئے نیں۔ میں اوہناں نوں براڈ شیئر کرن دی کوشش ویسے کر رہیا۔ جی، ابھی آواز بالکل ٹھیک آ رہی ہے، سب اچھا ہے۔ بالکل جناب، سب اچھا ہے تے فیر ٹھیک اے۔ میں براڈ شیئر کر لواں جناب، ہو سکدا اوہ تشریف لے ای آون۔ لیکن اچیاں سب دستاراں نیں، کمیاں وچ ہزاراں نیں، اور منصف دولت کجھ وی نہیں، منصف دولت کجھ وی نہیں، عزتاں وچ کرداراں نیں۔ منصف دولت کجھ وی نہیں، عزتاں وچ کرداراں نیں۔ اور حق سچ دے جو مرکز سن، اوتھے ہن درباراں نیں۔ ویکھو گھر دیاں عزتاں ہن پھردیاں وچ بازاراں نیں۔ رت خزاں دی جاندی نہیں، رت خزاں دی جاندی نہیں، رسیاں ہن بہاراں نیں۔ رت خزاں دی جاندی نہیں۔ وی فی کانٹیکٹ کرو۔ جی، وی فی وائی فائی کانٹیکٹ کرو۔ میرے کول وائی فائی نہیں ہے جناب، میں موبائل the data he use کرنا۔ اور جدوں چینل چل گیا، فیر وائی فائی وی انشاءاللہ تعالیٰ لگواواں گے۔ آپ تو ماشاءاللہ، محترمہ صغریٰ بتول صاحبہ وی مینوں کتے نہ کتے نظر آ رہیاں نیں، تہاڈا بے حد شکریہ۔ آپ تو ماشاءاللہ جتنے خوبصورت لگ رہے ہیں، جیسے یہ قمیض کے اوپر سامنے والے جیب خوبصورت لگ رہی ہے۔ جناب، قمیض دے اُتے جیب تے میرے ہے ای کوئی نہیں جناب۔ بے حد شکریہ تہاڈا۔ سچ کدی تے بولو لوکو، غیرت انج نہ رولو لوکو۔ سچ کدے تاں بولیو لوکو، غیرت انج نہ رولو لوکو۔ ساڈے اندر وی تے تکڑی، مندا نہ ہن تولو لوکو۔ ساڈے اندر وی ہے تکڑی، مندا نہ ہن تولو لوکو۔ اور جیکر لوکی ماڑا آکھن، اپنا آپ پھرولو لوکو۔ جیکر لوکی ماڑا آکھن، اپنا آپ پھرولو لوکو۔ اور ازلاں توں نیں گنجلاں پئیاں، نال صبر دے کھولو لوکو۔ ازلاں توں نیں گنجلاں پئیاں، نال صبر دے کھولو لوکو۔ اور اکھر ہوندے سچے موتی، اکھر ہوندے سچے موتی، وچ زہر نہ گھولو لوکو، وچ زہر نہ گھولو لوکو۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ اے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، میری یوٹیوب فیملی نوں۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے جناب ٹائم دیون واسطے میں تہاڈا شکر گزار ہاں۔ بھائی جان، ہم آپ کے ساتھ ایسے ہیں جیسے چائے والے چائنک کے ساتھ کپ ہوتے ہیں۔ بالکل جناب شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے، میں تہاڈا شکر گزار ہاں۔ تسی خیال ٹی وی چینل نوں وی وزٹ کر رہے ہو، پنجابی وسیب تے میرے نال تسی جناب تشریف لے کے آ جاندے ہو، مینوں بڑی خوشی ہوندی۔ بھائی محمد ثقلین صاحب، عباس بھٹی صاحب اور باقی لوگ چلے گئے نیں میرا خیال ہے، کیونکہ مسٹیک ہو گئی نا پہلے والی براڈ توں۔ تے بہرحال ہن میں ایہہ تہیہ کر کے آیا سی، براڈ چلے نہ چلے، میں اپنا پورا وقت کر کے جاواں گا۔ اور تہانوں لگے کہ جناب تہانوں بے سکونی ہو رہی ہے اور تسی نہیں، مطلب تہانوں ڈسٹربنگ ہو رہی ہے، تے کوئی گل نہیں، فیر میں تے ایتھے ہی آنا جناب۔ اور تہانوں اللہ پاک سلامت رکھے تے دن دوگنا۔ واہ واہ جناب، واہ واہ ثقلین صاحب، کیا بات ہے تہاڈی۔ میں شاعری دا مینوں بڑا شوق ہے، میں اس واسطے میں شاعری شامل کرنا ہوناں رات the broad وچ اور صبح the broad وچ وی۔ حق دی گل تے ہووے جیہڑا، ڈک سکدا اے اوہنوں کیہڑا؟ حق دی گل تے ہووے جیہڑا، ڈک سکدا اے اوہنوں کیہڑا؟ اور کتھوں تینوں سچا لبھے، جھوٹیاں دا بس بھریا ویہڑا۔ کتھوں تینوں سچا لبھے، جھوٹیاں دا بس بھریا ویہڑا۔ اور اج وی رانجھا جال جے پھسدا، اج وی رانجھا جال جے پھسدا، اج وی جت جاندا اے کھیڑا، اج وی جت جانا سی کھیڑا۔ اور جان شکنجے دے وچ آئی، ہووے آخر کنج ہاں نکھیڑا، ہووے آخر کنج نبیڑا۔ دنیا والے کملا آکھن، سدھی راہ وی دسے جیہڑا۔ دنیا والے کملا آکھن، سدھی راہ وی دسے جیہڑا۔ میں جناب غزلاں پیش کر رہیا۔ غزل توجہ دی طالب ہوندی، توجہ دا میں تہاڈا طالب ہاں۔ اگر تسی توجہ کرو گے تو تہانوں کچھ نہ کچھ انشاءاللہ تعالیٰ دے وچ سکھن نوں ضرور ملے گا، کیونکہ ٹبی سوچاں دے کل سمندر جے خود مریوے تے شعر بندا ہے۔ کسے وی مسئلے تے غور کر کے جے نہ بھلیوے تے شعر بندا ہے۔ اور عشق جدوں جاگیر سی یارو، محنت دامن گیر سی یارو۔ عشق جدوں جاگیر سی یارو، محنت دامن گیر سی یارو۔ اور عشق نمازاں پڑھدے سارے، عزتاں وچ شمشیر سی یارو۔ عشق نمازاں پڑھدے سارے، عزتاں وچ شمشیر سی یارو۔ شرم حیا دے رنگاں والی بندیاں دی تصویر سی یارو۔ شرم حیا دے رنگاں والی بندیاں دی تصویر سی یارو۔ اور سوہنا تن من جس دا لبھیا، اوہ بس اک فقیر سی یارو۔ سوہنا تن من جس دا لبھیا، اوہ بس اک فقیر سی یارو۔ اور غرضاں نال نبھاون والے لکھے وچ تقدیر سی یارو۔ غرضاں نال نبھاون والے لکھے وچ تقدیر سی یارو۔ جناب، میں تہاڈا نہایت ہی شکر گزار ہاں، تسی میری براڈ تے آئے۔ میں پہلے وی دو دفعہ براڈ تے آ چکا واں اور براڈ نہ چلن دی وجہ توں جناب، ڈسٹربنگ ہون دی وجہ توں تہانوں وی ڈسٹربنگ ہوئی، مینوں وی ہوئی، اور اجے وی مینوں خطرہ ہے کہ شاید ہو سکدا ہے براڈ چل رہی ہے، نہیں چل رہی، کیونکہ تہاڈے میسج وی کوئی نہیں مینوں وصول ہو رہے، براڈ چل رہی ہے کہ نہیں چل رہی۔ اور اگر جے تے چل رہی ہے تے فیر تاں ٹھیک ہے، گڈ۔ اگر نہیں وی چل رہی تے میں ایہنوں کم از کم 30 توں 35 منٹ تیکر تے ضرور لے کے چلاں گا۔ محمد علی بھائی، لوگ آپ کو دل میں رکھتے ہیں، ہم آپ کو فریج میں رکھتے ہیں تاکہ آپ خراب نہ ہو جائیں۔ جناب، بے حد شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ عباس بھٹی صاحب، تہاڈی جناب کال دی وجہ توں میں دوبارہ لوٹ کے براڈ تے آ گیا تے تہاڈا بے پناہ شکر گزار ہاں میں۔ تسی جناب ساڈی براڈ نوں ٹائم دیندے ہو اور خصوصی ٹائم دیندے ہو۔ اوہنوں کوئی ترس نہ آوے، ساڈے کچے کوٹھے ڈھاوے۔ اوہنوں کوئی ترس نہ آوے، ساڈے کچے کوٹھے ڈھاوے۔ صدقے جاواں کھیڈ اوہدی توں، ہر تھاں اپنے رنگ وکھاوے۔ صدقے جاواں کھیڈ اوہدی توں، ہر تھاں اپنے رنگ وکھاوے۔ اور اکھ نوں رکھدا وچ فقیری، اک نوں اچی پگ پواوے۔ اک نوں رکھدا وچ فقیری، اک نوں اچی پگ پواوے۔ ساڈی ہوک نہ عرشیں اپڑی، کسے نوں کوہ طور بلاوے۔ جناب، تہاڈا میں جی، مینوں میسج شو ہو رہے ہیں۔ جناب، میرے کول میسج کوئی وی نہیں شو ہو رہے، تہانوں میسج شو ہو رہے نیں بھائی صاحب۔ دوسرا ثقلین بھائی، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے۔ مینوں شو جیہڑے ہو رہے نیں میں شامل کر رہیا واں، اور جیہڑے شو نہیں ہو رہے میں شامل نہیں کر رہیا۔ اج کیویں نا براڈ بے ذائقہ جیہی ہو گئی، بے چسی براڈ ہو گئی، کیونکہ دو دفعہ آ کے دوبارہ مینوں واپس جانا پیا، اس واسطے براڈ بے چسی ہو گئی۔ آپ کے سلطان راہی ادھر ہی ہیں؟ نہیں، اوہ چلے گئے نیں جناب۔ اوہ میرے کول کدی کدی آؤندا ہوندا، مستری ہے، راجگیر ہے، اور میں تھوڑا جیہا گھر وچ کم کرویندا رہیا، تو کدی کدی آ جاندا ہوندا ہے۔ ہر روز سپیشل نہیں ہوندا، کدی کدی آ جاندا تے میری بڑی عزت کردا تے میں اوہدی کردا۔ محمد علی بھائی، آپ آج ایسے چمک رہے ہیں جیسے پھول کے اندر تمباکو ہوتا ہے، تمباکو کے اوپر گڑ چمک رہا ہوتا ہے۔ جناب، تہاڈیاں مثالاں وی بڑیاں، ہن مینوں سمجھ نہیں آ رہی کہ تسی میری تعریف کر رہے ہو یا کہ کی تسی میرے نال کر رہے ہو۔ مینوں عباس بھٹی نہیں سمجھ آ رہی، لیکن جو وی کر رہے ہو تسی بہتر کر رہے ہو جناب۔ عشق نے لائے ناکے، دل تے وجن ڈاکے، اور دل نوں چین آ جاوے، حال جے پچھے آ کے۔ جناب، کی آکھدے ہو، خیال ٹی وی یوٹیوب چینل دے اُتے تسی جیہڑا وزٹ کیتا ہے نا، یقین جانو، اوہدے نال نا اوہ کریز وچوں نکل گیا۔ پہلے اوہ کریز وچ آ، مطلب سٹک ہویا ہویا چینل اور فریز ہویا ہویا۔ تے عباس بھٹی، شوکت بھٹی صاحب، تہاڈی محنت نال، کیونکہ عمان توں بیٹھ کے تسی اوہنوں وزٹ کردے رہے اور یوٹیوب نوں لگا ہے کہ ایہہ لوگ ویکھنا چاہندے نیں، یوٹیوب نے اوہنوں پروموٹ کرنا شروع کر دتا۔ وی تسی ویکھ رہے ہو کہ ہن اوہدے تے ویوز زیادہ آنے شروع ہو گئے نیں۔ اگر تھوڑی جیہی تسی میرے نال تھوڑا جیہا اتنا کو تعاون ہور کر دیو تے تہاڈے بھائی دی محنت کدی وی ضائع نہیں ہو سکدی۔ فیر اوہ بہت جلد ان شاء اللہ تعالیٰ اوہ اُتے آ جائے گا۔ تے تہانوں گزارش ہے کہ جناب ویڈیو تے ویکھنی ہے، کوئی بھائی دی وی ویڈیو نال تسی تو بالکل جڑے رہنا ہے تاکہ اوہ فریز وچوں نکل آوے۔ تے ساڈا پروگرام بنیا ہویا، عیدوں بعد ان شاء اللہ تعالیٰ سیالکوٹ جاون واسطے، حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ دے جیہڑا گھر ہے اوہدے اسی وزٹ کرن واسطے جانا ہے۔ اور ثقلین بھائی نے اس گل دی حامی بھر لئی کہ میں چھٹی کر کے جناب تہاڈے نال جاواں گا۔ تے کیا بات ہے مہر صاحب، ماشاءاللہ۔ جی، بے حد شکریہ تہاڈا جناب، تسی ساڈی براڈ تے آئے۔ وارث صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ ایہہ براڈ روزانہ پاکستانی ٹائم دے مطابق رات 9 وجے لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہونا واں۔ اج تے ویسے جناب، آپ مثالاں لگا کے رکھو۔ کس شے نوں مثالاں لگا کے رکھیے جناب؟ اچھا جناب، شوکت بھٹی صاحب آکھدے، نہیں نہیں محمد علی بھائی، آپ ایسے نہ سوچیں، آپ ہمارے پیارے بھائی ہیں، آپ ہمارے بہت خوبصورت بھائی، آپ ہمارے چینل کے۔ جی بے حد شکریہ عباس بھٹی صاحب، میں تہاڈا شکر گزار ہاں جی۔ آپ مثالاں لگا کے رکھو۔ مثالاں کس، اپنا دوسرا ثقلین بھائی، کس شے دا مثالاں لگا کے رکھیے؟ مینوں اس گل دی تہاڈی کوئی نہیں سمجھ آئی۔ جے مینوں سمجھا کے جاؤ گے تے فیر پتہ چلے گا کہ مثالاں تسی کینوں آکھ رہے ہو۔ تے سجن مکھن ڈولا نہیں، جندڑی دے وچ رولا نہیں، اور چکراں دے وچ آ جاندا، میں ہن ایڈا ہولا نہیں۔ اے بھائی، کیا بات ہے، کیا بات ہے۔ چکراں دے وچ آ جاندا، میں ہن ایڈا ہولا نہیں، اور اک برابر تکڑی تولی، کدھرے ماشا تولا نہیں۔ ہر گل دا میں منکر ہوواں، اینا وی میں ہولا نہیں۔ اور بہہ کے سوچیں یارا وے، بندہ وا ورولا نہیں۔ بہہ کے سوچیں یارا وے۔ جی، خالی علامہ اقبال کا گھر نہیں، حضرت امام صاحب دا۔ بالکل جناب، میں تہاڈی زبانی اوہناں دی تاریخ میں سنی ہے۔ مینوں پہلے ثقلین بھائی اوہناں دے بارے، قلعہ پیر مرادیہ، قلعہ پیر مرادیہ دے بارے مینوں کوئی وی پتہ نہیں ہے۔ تسی جیہڑے میرے لئی ویڈیو سینڈ کیتیاں یا تہاڈے نال میری واٹس ایپ دے راہیں گل بات ہوندی رہی، تے جیہڑی گل بات تسی مینوں دسی، مینوں اوہدے متعلق ہی پتہ چلیا ہے۔ حالانکہ میں پہلے وی اوتھے گیا واں، جو کہ راجہ ساہل کا قلعہ ہے۔ راجہ ساہل دا قلعہ۔ جناب محمد ثقلین سیالکوٹ توں نیں ساڈے نال اور مینوں گائیڈ کردے رہے نیں۔ جناب وارث بھائی آکھدے پئے نیں، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کرنا۔ اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں اور اوہ چینل جیہڑا ساڈا ہے، اوہ چینل ساڈا ہے جناب اردو سپیکنگ ہے۔ تے میں شعر و شاعری دے چینل رات نوں براڈ کرنا ہوندا، شعر و شاعری تے مشتمل ہوندی ہے۔ تے مینوں ثقلین بھائی مثالے والی سمجھ کوئی نہیں جی آئی۔ محمد علی بھائی، جو درد دیا آپ نوں تے دیا، غیروں سے شکایت کون کرے۔ جیہڑا درد دتا اوہ اپنے نوں دتا۔ بالکل تسی ٹھیک فرما رہے ہو۔ اج کل دی جیہڑی یاری ہے نا، اج کل دے جیہڑے خون نیں سفید ہو چکے نیں اور اپنے درد دیندے ہوندے نیں۔ بہرحال کوئی گل نہیں، اللہ کریم جیہڑا تہاڈے نال ہے، اللہ پاک حامی و ناصر ہے، اللہ پاک 70 ماواں جتنا پیار کردا ہے۔ تے جناب، کسے کولوں فیر گھبراون دی کوئی لوڑ نہیں۔ اوکھی بڑی مزدوری سی، جیون لئی ضروری سی۔ ثقلین بھائی، تہاڈی نذر کر رہیا کہ اوکھی بڑی مزدوری سی، جیون لئی ضروری سی، داج نہ دھی دا بنیا تے اوہدی خوشی ادھوری سی۔ داج نہ دھی دا بنیا تے اوہدی خوشی ادھوری سی۔ اور غربت پاروں ہن تکر رشتیاں دے وچ دوری سی۔ غربت پاروں ہن تکر رشتیاں دے وچ دوری سی۔ چار دناں دی جندڑی وچ دو دن عشق ضروری سی۔ چار دناں دی جندڑی وچ، چار دناں دی جندڑی وچ دو دن عشق ضروری سی۔ اور تقدیراں سنگ کون لڑے، تقدیراں سنگ کون لڑے، ایہو میری مجبوری سی۔ تقدیراں سنگ کون لڑے، ایہہ میری مجبوری سی۔ جناب، بہت شکریہ۔ مینوں اک بندہ شو ہو رہیا، باقی لوک کتھے چلے گئے نیں جناب، ضرور دس دینا۔ اور چوہدری وارث صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دے۔ بھائی محمد علی بھائی، جو درد دیا اپنوں نے دیا، غیروں سے شکایت کون کرے۔ عباس بھٹی صاحب، شعر تسی سنا کے تے آپ خود چلے گئے ہو۔ جناب، براڈ میں شیئر وی کیتی باقی دوستاں نوں تے دوست کوئی وی تشریف لے کے نہیں آیا۔ بہرحال، ان شاء اللہ تعالیٰ کل دی براڈ تے آ جان گے۔ صبح 8 وجے صبح بخیر پروگرام لے کے میں خدمت وچ حاضر ہونا ہونا واں۔ چوہدری وارث صاحب، اگر ٹائم لگے تاں جناب ضرور تشریف لے کے آ جانا۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ نال کسے دے غرض وی نہیں، تاہیوں تے کوئی مرض وی نہیں۔ نال کسے دے غرض وی نہیں، تاہیوں تے کوئی مرض وی نہیں۔ دھوکا وی تے ہو سکدا اے، بس وفا ای فرض تے نہیں۔ دھوکا ای تاں ہو سکدا اے، پر وفا کوئی فرض تے نہیں۔ اور برف توں پانی ہو جاواں، کرنی کوئی عرض وی نہیں۔ آ جاوے تے بسم اللہ، سانوں ایڈی غرض وی نہیں۔ اور دل چوں یاداں کڈھ دتیاں نیں، ہن کوئی تیرا قرض وی نہیں۔ دل چوں یاداں کڈھ دتیاں نیں، ہن کوئی تیرا قرض وی نہیں۔ جناب، بے پناہ شکریہ تہاڈا، جتنے کہ احباب میری براڈ تے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور سارا منظر ویکھ رہیا واں، اپنے اندر ویکھ رہیا واں، سارا منظر۔ باہو سلطان نے فرمایا سی نیں کہ دل دریا سمندروں ڈونگھے، کون دلاں دیاں جانے، وچے جھگڑے، وچے جھیڑے، وچے ونجھ مہانے، اور 14 طبق دلے دے اندر تمبو وانگوں تانے۔ کوئی نہ لبھیا محرم دل دا جیہڑا رمز پچھانے، کوئی نہ لبھیا محرم دل دا جیہڑا رمز پچھانے۔ اور سارا منظر ویکھ رہیا واں، اپنے اندر ویکھ رہیا واں۔ اور نکرے بیٹھے اس بندے وچ، نکرے بیٹھے اس بندے وچ اک قلندر ویکھ رہیا واں۔ نکرے بیٹھے اس بندے وچ اک قلندر ویکھ رہیا واں۔ اور واہ جی واہ، محمد علی بھائی، دعا فقیراں تے رحم اللہ۔ جناب، بالکل جناب، نکرے بیٹھے بندے دے وچ اک قلندر ویکھ رہیا واں۔ اور تسیاں اکھاں لے کے یارو، اج سمندر ویکھ رہیا واں۔ تسیاں اکھاں لے کے یارو، اج سمندر ویکھ رہیا واں۔ اور رب نوں لبھن دے لئی کیوں میں مسجد مندر ویکھ رہیا واں۔ رب نوں لبھن دے لئی کیوں میں مسجد مندر ویکھ رہیا واں۔ اپنے دل دی حالت ورگا میں اک کھنڈر ویکھ رہیا واں۔ اپنے دل دی حالت ورگا میں اک کھنڈر ویکھ رہیا واں۔ جناب، بے پناہ شکریہ تہاڈا۔ تسی جناب 1 گھنٹہ مینوں برداشت کردے ہو، روزانہ پاکستانی ٹائم دے مطابق تسی میری براڈ تے آ جاندے ہو۔ ویسے پنجابی وسیب یوٹیوب چینل الحمدللہ بہت جلد اپنا واچ ٹائم پورا کرن والا ہے، اور خیال ٹی وی الحمدللہ مونیٹائز ہے۔ خیال ٹی وی مونیٹائز ہو کے وی ارننگ نہیں دے سکیا۔ اوہدا مسئلہ ایہہ رہیا کہ اس تے ویوز نہ آ سکے۔ لوکاں نے سبسکرائب تے کیتا، لیکن ویڈیو واچ نہ کیتی۔ بہرحال، 6 سال مینوں اس تے لگے نیں، 6 سال پورے، اور اس تے وچ کوئی چند سال لگے نیں پنجابی وسیب تے۔ ایہنوں میں چھڈنا نہیں، کیونکہ ایہدے ارننگ نہیں وی ہوئی نا، تے تہاڈے ورگے مینوں مخلص دوست ضرور ملے نیں ایتھوں۔ اور اج کل جیہڑی کمی ہے نا جناب، اوہ دوستاں دی ہی کمی رہ گئی، اور دوست ہی ہو سکدا ہے کوئی بھراواں والا کھاتہ پورا کرن۔ تے اللہ پاک تہانوں سلامت رکھے تے تہانوں کدی کوئی غم نہ آوے۔ تسی جناب میرے نال آ کے میرا مان ودھیندے ہو۔ تے اک دو شعر، اک دو غزلاں ہور نیں، برداشت کرو کہ انج دا یارو قہر ہویا اے، قبراں ورگا شہر ہویا اے۔ جی جی محمد علی بھائی، کوئی ایسی بات نہیں، ہم تو آپ کو ایسے برداشت کرتے ہیں جیسے شوگر والا مریض میٹھے کو۔ یار عباس بھٹی، تسی ویکھیا کرو کہ موضوع کیہڑے تے گل ہو رہی، اوہدے مطابق گل کر لیا کرو۔ کمال ہے جناب، بالکل جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ انج دا یارو قہر ہویا اے، قبراں ورگا شہر ہویا اے، خبرے کی کر بیٹھے آں جی، سکیاں نال وی ویر ہویا اے۔ خبرے کی کر بیٹھے آں جی، سکیاں نال وی ویر ہویا اے۔ اور وچ طوفان دے کشتی اے، دریا سارا لہر ہویا اے۔ وچ طوفان دے کشتی اے۔ جناب شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، بھائی جان مثال بھائی تو کمال ہو گئی ہے نا۔ مثال دی جناب اوہناں نے کمال، اوہناں نے گل دی کھل لاہ دتی اے۔ مثال دی جناب بڑی کمال کر دتی اوہناں نے۔ بے حد شکریہ۔ انج دا یارو قہر ہویا اے، قبراں ورگا شہر ہویا اے، خبرے کی کر بیٹھے آں جی، سکیاں نال ای ویر ہویا اے۔ اور وچ طوفان دے کشتی اے، دریا سارا لہر ہویا اے۔ وچ طوفان دے کشتی اے، دریا سارا لہر ہویا اے۔ اور جیون تیز ترکھی دھپ اے، جیون تیز ترکھی دھپ اے، فجرے شکر دوپہر ہویا اے۔ چارے پاسے ویکھ کے لگدا جس طرح سب کجھ زہر ہویا اے۔ چارے پاسے ویکھ کے لگدا جس طرح سب کجھ زہر ہویا اے۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ میں چاہنا کہ براڈ اتنے تیکر ای رکھیے۔ کل صبح انشاءاللہ تعالیٰ صبح بخیر پروگرام جیہڑا میں لے کے آیا، اوہدے وچ اسی باقی دی گلاں باتاں کر لاں گے۔ تے تہاڈا میں شکر گزار ہاں، عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب اور دیگر جتنے کہ احباب میری براڈ تے رہے۔ اللہ پاک تہانوں دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ دعاواں وچ یاد رکھنا اے۔ پیارے دوستو، تھکا تے میں خیر نہیں ہاں، لیکن تہانوں پتہ اے کہ اک میں فیملی ریزن اے میری، فیملی والا بندہ واں اور بہت زیادہ ٹائم دے چکا ہاں یوٹیوب نوں، چھڈ وی نہیں سکدا ایہنوں میں۔ اک عادت پے چکی اے روزانہ براڈ تے آنا، روزانہ ویڈیو اپلوڈ کرنی آ، ایہہ میں چھڈ وی نہیں سکدا تے ایہنوں تے ایہہ بوسٹ وی نہیں کر رہیا۔ کوئی اگر ٹیکنیکل بندہ مینوں دس سکے کہ کیویں بوسٹ کرے گا تے جناب ضرور دس دینا۔ اور میرے خیال دے مطابق اس انج ای بوسٹ کرنا اے کہ جیہڑا چینل خیال ٹی وی یوٹیوب چینل سٹک ہویا پیا یا فریز اے، اس تے جتنا کو ورک عباس بھٹی، شوکت بھٹی نے کیتا وے، اگر دو دوست، چار دوست، مزید دوست تھوڑا جیہا ورک کرن تے مینوں لگدا اے کہ بہت چھیتی انشاءاللہ تعالیٰ جناب اوہ ہو سکدا۔ محمد علی بھائی، لوہے لیلن توں امرود، سکیاں روٹیاں تے جتیاں توں۔ بالکل جی، مثال کی تو مثالیں بن گئی ہیں۔ اچھا، مثال کی تو مثالیں، جناب آکھدے نیں نا، گل مثال نال چنگی لگدی اے اور سالن مثالیاں نال چنگا لگدا اے۔ جس سالن وچ مثالیں نہ ہون، اوہ وی چنگی نہیں لگدی، تے جس گل وچ مثال نہ ہووے، اوہ گل وی چنگی کوئی نہیں جے لگدی۔ لیکن ہوندا انج اے جی بھائی، اچھا جناب، ہوندا انج اے کہ ایہہ وقت گزر رہے نیں، وقت گزر رہے نیں، جیہڑیاں ساڈیاں منہ چ کیتیاں ہوئیاں گلاں نیں، ایہہ ساڈیاں کھڑوتیاں رہنیاں نیں۔ اور ایہہ گلاں فیر تھوڑی دیر نہیں کھلونیاں، کیونکہ سوشل میڈیا دا دور اے، ہو سکدا اے کہ راہندی دنیا تیکر ساڈی گفتگو جیہڑی اے، ساڈی ایکٹیویٹی اے، ایتھے رہوے۔ بھائی جان، کیا بات ہے، کیا بات ہے۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ ایہہ ساڈیاں جیہڑیاں گلاں باتاں نیں، ایہہ اس طریقے رکیاں رہنیاں نیں اور بعد دے وچ ساڈے ہو سکدا اے کہ ساڈے جیہڑے آن والی نسل اے، اوہ ساڈیاں گلاں باتاں نوں سنے اور ایہناں کولوں کچھ نہ کچھ فائدہ حاصل کرن یا کچھ نقصان حاصل کرن۔ میں کدی کدی بیٹھ کے سوچنا واں بئی بزرگ سفید ریش داڑھیاں والے اور بڈھیاں عورتاں، نوجوان عورتاں اور نوجوان بندے جس طریقے ٹک ٹاک تے نچنا شروع اوہناں نے کیتا ہویا وے، کل نوں آخرکار موت دا نوالا بننا اے، اس دنیا توں جانا اے۔ اگر اوہناں دے سامنے، اوہناں دے بچیاں دے سامنے اوہناں دی ویڈیو رکھ دتیاں گئیاں اور کوئی بندہ وچوں غیرت مند بچہ پیدا ہو گیا تو کی کہے گا؟ بڑا میں اس تے کدی کدی غور کرنا۔ محمد علی بھائی، سب روڈ والوں سے ہم سوری کرتے ہیں، اگر ہماری بات کوئی دل پہ لگی ہو تو ہم تو ایسے شغل مزاحیہ۔ نہیں جی، بالکل شوکت بھٹی صاحب، نہیں۔ حقیقت ایہہ کہ تسی براڈ تے نہ ہو تے براڈ اک سنی سنی ہوندی اے۔ گھر دے وچ اگر 10 جی ہے نیں نا، تے وچوں اک نہ اک جی ایسا ہوندا اے کہ اوہدی جناب جیہڑی گل ہوندی، اوہ ساریاں نوں بھا جاندی۔ عباس بھٹی صاحب، تسی اس گل نوں اپنے دل وچ جگہ بالکل وی نہیں دینی۔ تسی جناب ساڈی براڈ تے آؤندے ہو، تسی ساڈی براڈ دی مسکراہٹ ہو، ساڈی براڈ دی بہار ہو۔ اور تہاڈیاں گلاں سن کے تے جناب دل باغ باغ ہو جاندا اے۔ ایسی کوئی وی گل نہیں اے بھئی تہاڈی کوئی گل ساڈے دل تے لگ جاوے۔ جناب، تسی تے جناب ساڈے ہیرے بھائی ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے تہاڈے نال، میں شام نوں براڈ تے روزانہ ڈیوٹی دے رہیا، اک ڈیوٹی قسم دی اے جناب۔ کیوں آ جانا؟ تہاڈیاں گلاں سنن واسطے تے آئی دیاں نیں۔ اگر تسی گلاں ہی نہیں کرنیاں تے جناب ساڈے براڈ تے آون دا کیہڑا کوئی فائدہ اے؟ اسی وی آدھے اک دو وی لاگ بنا کے اپلوڈ کر دتے، جیہدی مرضی کرے ویکھ لوے، جیہدی مرضی کرے نہ۔ تہاڈے نال صرف اور صرف گلاں کرن واسطے آؤنے آں۔ اور کلا میں نہیں، ایتھے لوگ تہاڈا وی پچھدے نیں جدوں براڈ دی گل ہوندی اے نا۔ تھوڑی دیر پہلے آیا سی چوہدری وارث، میرا خیال چلا گیا، اور صاف ظاہر اے تہانوں وی سن رہیا کہ عباس بھٹی کون اے، شوکت بھٹی کون اے۔ اسی سارے اک دوسرے نوں نال لے کے چل رہے آں، کلا میں نہیں چل رہیا، تسی میرے نال ہی ہو۔ اور تسی میرے جناب، تہاڈی جیہڑی کیتی ہوئی گفتگو ہوندی اے، اوہ بعد دے وچ وی لطف اندوز سانوں کردی رہندی اے، اس دے اُتے غور کرنا ہوندا اے۔ ہر گل دے وچ کوئی نہ کوئی سبق ہوندا اے۔ مزاح، ہن لوکاں نے مزاح نوں رنگ بدل لیا مزاح دا۔ مزاح اک باقاعدہ طور تے علم ہا، لیکن ایہنوں لوکاں نے اگلے دی عزت نفس اُتے وار کرنا، ایہنوں مزاح سمجھ لیا اے۔ جی او بھائی جان، کیا بات ہے، آپ تو اداس ہو رہے ہیں۔ اداس ہونے کی ضرورت نہیں ہے۔ شوکت بھٹی صاحب، میں بالکل وی اداس کوئی نہیں ہاں، اور میں اداس اس گل توں پاروں ہاں کہ 8 توں 9 سال ہو چکے نیں مینوں یوٹیوب دے نال منسلک ہویاں، اور کدی کدی میں سوچنا کہ اجے تک ایہہ بوسٹ نہیں ہویا 8-9 سال وچ، 1-2 مہینے چ کی ہو جائے گا؟ ایہنوں میں چھڈ وی نہیں سکدا۔ ہن ایہنوں میں چھڈاں تاں فیر وی میں جناب نہیں خوش ہو سکدا، اور ایہنوں چلا وی نہیں سکدا پیا۔ روزانہ میں ویڈیو اپلوڈ کر دینا۔ میرے والد صاحب آکھدے پئے نیں کہ 118-20 سال کی عمر میں ہو کر فوت ہوئے ہیں۔ اچھا جی، ثقلین صاحب آکھدے پئے نیں کہ میرے والد جیہڑے نیں، اوہ 120 سال دی عمر دے ہو کے اس دنیا فانی توں چھڈ کے گئے نیں۔ جناب، بالکل جناب، اسے طریقے حضرت آدم علیہ السلام دی تسی عمر ویکھ لو، نوح علیہ السلام دی ویکھ لو، جتنے کہ لوگ آئے نیں، بھاویں جتنا سال وی جیوے نیں، آخرکار جناب مالک حقیقی دے نال جی ملنا پیا سانوں۔ اسے طریقے ہوندا ہوندا اے۔ تے اتنی لمی عمر اور اس دور دے اندر ہونا، میں سمجھنا کہ بڑی وڈی گل اے۔ 120 سال کافی عمر اے۔ تے شوکت بھٹی صاحب، میں اداس کوئی نہیں ہاں جناب، تہاڈے ہوندے میں کیوں؟ عباس بھٹی جیندا رہوے تے سانوں بھلا اداس ہون دیندا وے؟ اداسی والی کوئی وی گل نہیں۔ صرف تہاڈے نال میں شیئر کر رہیا ہاں اپنی گل بات کہ خیال ٹی وی یوٹیوب چینل نوں تے پنجابی وسیب نوں میں چھڈ وی نہیں سکدا، لیکن اس توں ذریعہ معاش کم وی کرنا ہوندا اے، کیونکہ کم وی کرنا پونا، صاف ظاہر اے، اس توں کیونکہ کوئی ارننگ نہیں ہو رہی۔ اور لوگ جیہڑے نیں اوہ اک اک سال چینل تے لا کے کیویں بوسٹ کر گئے نیں، مینوں ہن اس میتھڈ دی نہیں سمجھ آ رہی، لیکن انج ہویا اے۔ ایہہ میں تہاڈے لئی سکرین شاٹ سینڈ کراں گا۔ تہاڈے خیال ٹی وی نوں وزٹ کرن نال خیال ٹی وی کریز چ ضرور نکلیا۔ ہو سکدا اے کہ اگاں آون والے دناں چ، منزل نزدیک ہوندی اور انسان پہلے تھک جاندا اے، اگلا قدم اوہنے چک کے رکھنا ہوندا تے سامنے منزل ہوندی۔ میں کدی کدی انج سوچ جانا کہ اوہ نہ ہووے کہ میرا اگلا قدم منزل تے جانا ہووے اور میں ایتھے رک جاواں، تے اوہ میں ایہہ سوچ کے فیر دوبارہ میں ایکٹیو ہو جانا۔ اور مینوں کسے نے دسیا سی کہ جیہڑا کسے کم واسطے بندہ بنیا ہوندا اے نا، اگر اس کم توں اکتا جاوے تے سمجھ لو کہ اس کم واسطے اوہ نہیں بنیا۔ جناب محمد علی بھائی، آپ نے اداس نہیں ہونا، ہم آپ کے ساتھ ہمیشہ ان شاء اللہ تعالیٰ ساتھ ہی رہیں گے، اور آپ نے دل کی جو نیک خواہش ان شاء اللہ تعالیٰ اللہ پاک پوری کرے گا۔ عباس بھٹی صاحب، بہت شکریہ۔ آج بھائی جان چیف سیکرٹری حافظ ناصر صاحب بھی نہیں آئے۔ حافظ ناصر صاحب کول میں صبح پچھاں گا جناب کیوں نہیں آئے، بھئی تہانوں سارے یاد کردے رہے نیں۔ یوٹیوب فیملی دے جتنے کہ ممبر ہو، تسی جناب میرے واسطے میرے سر دے تاج ہو، اور تسی میری براڈ تے آؤندے ہو تے یقین جانو مینوں انج لگدا اے کہ میں اپنی فیملی نال بیٹھ کے گفتگو کر رہیا ہاں اور اپنے دکھ سکھ سانجھے کر رہیا ہاں، تے بڑا اچھا لگدا اے جناب تہاڈے نال۔ اور عباس بھٹی صاحب، تسی براڈ تے جدوں نہ ہو تے براڈ سنی سنی ہوندی، اور ایہہ میں حقیقت، واللہ باللہ کوئی مبالغہ آرائی نہیں اے، ایہہ حقیقت تے گل مبنی اے کہ تسی آ کے، اک تسی ایسے بندے ہو کہ ساڈی گل ہر براڈ تے بہن والے بندے نوں بھا جاندی۔ تسی اس طریقے دی گفتگو کردے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ براڈ نوں وی میں بند کرنا چاہ رہیا، 40 منٹ تے میں براڈ نوں وائنڈ اپ کر دینا۔ تسی اپنا ڈھیر سارا خیال رکھنا اور دکھ سکھ ونڈدے رہنا۔ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ تے ان شاء اللہ تعالیٰ خیال ٹی وی تے تھوڑا جیہی توجہ دینا۔ پنجابی وسیب تہاڈا اپنا چینل اے۔ جدوں وی پاکستان دی سرزمین تے تسی تشریف لے کے آئے جناب، سب توں پہلے تہاڈا بھائی تہانوں لون واسطے، ویلکم آکھن واسطے آوے گا اور اوہدی ویڈیو پنجابی وسیب تے اپلوڈ ہوئے گی۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے، اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔